بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، کی حال اے تہاڈا ساریاں دا؟ ٹھیک ٹھاک او؟ لو جی، رب سوہنا تہانوں اپنے حفظ و امان وچ رکھے اور شاد و آباد رہو ہمیشہ دی طرح۔ تے اج میں اک دوہڑا اپنے ناظرین دی نذر کرن جا رہی آں کہ ہار بخت جاندے، کھس تخت جاندے، تے نہ رہندیاں چن سرداریاں نی۔ عشق دے لڑ جیہڑے لگ جاندے، اوہناں ہوشاں سبھے وساریاں نی۔ عشق آتش اے، نہیں معاف کردا۔ عشق آتش اے، نہیں معاف کردا، اس وس دیاں جھوکاں اجاڑیاں نی۔ او مر کے وی امر رہن تمنا، او مر کے وی امر رہن تمنا، جنہاں لا کے توڑ چاڑھیاں نی۔ تے اک چھوٹا جیہا قطعہ میں ہور اپنے ناظرین دی نذر کرن جا رہی آں کہ سوچاں نوں جے سوچدے رہیے، سوچاں نوں جے سوچدے رہیے، تے سوچ کے تن من نوچدے رہیے، اندروں پلیتی جاوے نا، اندروں پلیتی جاوے نا، تے باہروں کندھاں پوچدے رہیے۔ سوچاں نوں جے سوچدے رہیے، تے سوچ کے تن من نوچدے رہیے۔ لو جی، ایہہ تے تمنا دی شاعری اے۔ تسی ایہنوں زیادہ توں زیادہ شیئر کرو گے، لائک کرو گے، کمنٹس کرو گے اور میرے چینل نوں سبسکرائب کرو گے تے تمنا نوں پتہ لگے گا کہ تہانوں کنی کو ودھیا لگی اے۔ اور ہمیشہ دی طرح تمنا نوں اپنیاں دعاواں وچ یاد رکھیو۔ رب راکھا۔